اب میں دعوت خطاب دل عزیز دینے جا رہا ہوں ہمارے پنجاب سے اور ملک پاکستان کے مشہور و معروف خطیب پاکستان، خطیب اہل سنت، شیر اہل سنت، ترجمان مسلک اعلیٰ حضرت جناب حضرت علامہ مولانا حافظ برہان علی چشتی آسی مجددی دامت برکاتہ العالیہ صاحب کو کہ وہ اپنے خطاب دل عزیز سے ہمارے دلوں کو منور فرمائیں گے۔ کچھ ہی دیر میں حضرت صاحب جلوہ گر ہو جائیں گے کرسی کے اوپر، منبر رسول کے اوپر، اور اپنی پیاری آواز سے ہمیں دلوں کو منور فرمائیں گے۔ میں تمام احباب سے گزارش کروں گا کہ ایک دفعہ تمام احباب کھڑے ہو کر حضرت کا استقبال کریں، اور ان کے بیان کا استقبالیہ طور پر آپ تمام احباب کھڑے ہو کر اور پرجوش نعروں کی آواز کے اندر کہ سائیں کو پتہ لگے کہ گاؤں دے پھلیل کے اندر ان کی سریلی مقرر شیریں زبان سے محبت رکھنے والے بیٹھے ہوئے ہیں۔ دونوں ہاتھوں کو بلند کرنا ہے اور پرجوش نعروں کے اندر ان کا استقبال کرنا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک۔ زندہ آباد، زندہ آباد۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ تمام احباب اپنی اپنی جگہوں پر تشریف رکھیں، اور جو یہاں پہ احباب ہیں اگر اس طرف جگہ ہے تو اس طرف ہو جائیں تاکہ نئے آنے والے احباب کے لیے تکلیف نہ ہو، وہ پیچھے جگہ کم پڑ رہی ہے اور وہ کھڑے ہوئے ہیں، اس لیے آلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الناس قد جاءکم برہان، قد جاءکم برہان من ربکم وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا۔ قال اللہ تبارک وتعالی فی شان حبیبی مخبرا وعامرا، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بآواز بلند پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ گونج پا دیو صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ مصطفیٰ دہائیاں پہ گیاں، مصطفیٰ
دہائیاں پہ گئیاں دہائی پا دیو مصطفیٰ دہائیاں پہ گئیاں مصطفیٰ دہائیاں پہ گئیاں رب اگے سجدے خدا پہ گئیاں رب اگے سجدے خدایاں پہ گئیاں آمینہ دا چن عظمت چڑھ گیا آمینہ دا آمینہ دا آمینہ دا چن عظمت چڑھ گیا کفر دے چہرے تے چھائیاں پہ گئیاں مصطفیٰ دہائیاں پہ گئیاں اور رب نے سانوں بخش دینا رب دی سون میرا تے عقیدہ ہے پتہ نہیں تہاڈا عقیدہ ہے کہ نہیں جے تے ہے تے اونچا بولو سبحان اللہ رب نے سانوں بخش دینا رب دی سون آقا والوں جے گواہیاں پہ گئیاں آقا والوں جے گواہیاں پہ گئیاں مصطفیٰ دہائیاں پہ گئیاں بگردہ بے بلا افتاد کشتی ضعیفانوں شکستہ رات و پشتی بحق خواجہ عثمان ہارونی مدد کن یا معین الدین چشتی مدد کن یا معین الدین چشتی مدد کن یا معین الدین چشتی اللہ رب العزت دی حمد و ثناء و بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا حضور شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جان کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دے بعد انتہائی واجب الاحترام عزیز القدر حاضرین و سامعین کرام اج دی اے پقیزہ تے بابرکت محفل آپ دے اس علاقہ دولت پور سندھ گاؤں دے فلیل جامعہ صراط الجنہ دے مدرسہ دے اندر انعقاد پذیر ہے اللہ تبارک و تعالی دی دعا بارگاہ دے اندر دعا ہے اللہ تبارک و تعالی ساڑی اج دی رات نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے اج دی محفل دے بانی جناب حضرت علامہ مولانا مفتی ابرار حسین حسینی صاحب دامت برکاتہم العالیہ انتہائی شکر گزارا آپ دا جنہاں نے اج دی اس محفل دا اہتمام فرما کے مینوں اور آپ نو نبی کریم علیہ السلام دے ذکر خیر دا موقع نصیب فرمایا منشا یہی ہے سلسلہ کیلو کال کی ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی اسی چونکہ کملی والے آقا علیہ السلام دے نال پیار کرنے ہیں اسے بات سے ساڑھا دل کردہ ہے کہ کملی والے دا ذکر ہوندہ رہے اسی سن دے رہیے من احب شیئن اکثر ذکرہ ہو جنہوں جدے نال پیار ہوئے او دا کسرت دے نال ذکر کردہ ہے تے چونکہ اسی پیاری کملی والے دے نال کرنے ہیں اسے واسطے اسی سنی ملاد منا کے حضور دا ذکر کرنے ہیں
کیونکہ سانو کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت ہے اور جدے نال محبت ہوئے دل کردا ہے کہ کوئی میرے یار دا ذکر کرے تے میں سنا یا میں اپنے ماہی دا ذکر کراں تے کوئی سندا رہے گرامی قدر حضرات کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان فرمایا انسانوں تحقیق تہاڈے کول میرا محبوب میری واضح دلیل بن کے آگے آجے میں بھی اللہ دی دلیل ہاں تے تسی بھی سارے اللہ دی دلیل ہو کیونکہ اللہ نے سانو بنایا ہے اللہ تبارک و تعالی نے سانو پیدا کیتا ہے گرامی قدر حضرات خامد کام تو تھکیا ہاریا گھر آوے نا تے بیوی کھانا بنا کے خامد دے سامنے رکھے تے خامد کھا کے ایک باری کہہ دے کہ آج بڑا مزہ آیا ہے آج بڑا سواد آیا ہے تے بیوی بڑی خوش ہو جاندی ہے بھئی کیوں تعریف تے کھانے دی کیتی ہے تے بیوی کیوں خوش ہوئی ہے بیوی آکھے گی تعریف کھانے دی کیتی ہے پر بنایا تے میں جدو کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نو لوگاں نے ویکھیا نا تے لوگاں نے آکھیا واہ واہ کڈا سونا ہے تے رب راضی ہو گیا عرض کیتی یا اللہ تعریف کملی والے دی پہ کرنے تے راضی تو پہ ہونا ہے اللہ نے فرمایا تعریف محمد دی یہ بنایا تے میں تعریف کملی والے دی یہ بنایا تے میں نا گرامی قدر حضرات اللہ نے فرمایا میرا یار تہاڈے کول میری واضح دلیل بن کے آ گیا جے عرض کیتی یا اللہ دلیل دعوے دی ہوندی ہے تے تیرا دعویٰ کی ہے اللہ نے فرمایا میرا دعویٰ اے وے میرے ورگی شے کوئی نہیں عرض کیتی الہ العالمین تیرا دعویٰ ہے تیرے ورگی شے کوئی نہیں تے اساں تینوں ویکھیا کوئی نہیں تے اسی کیویں من لئیے تیرے ورگی شے کوئی نہیں کدے سامنے آ نا تے اسی ویکھ کے آکھیے واقعی تیرے ورگی شے کوئی نہیں بیس بالکل ختم کر دی تیرے ورگی شے کوئی نہیں گرامی قدر حضرات اللہ نے فرمایا لا تدرکہ الابصار مینوں تے کوئی اکھ ویکھ نہیں سکدی عرض کیتی یا اللہ پھر کیویں پتہ لگے گا تیرے ورگی شے کوئی نہیں اللہ نے فرمایا میں ایک کوئی صورت آمی قدر حضرات اللہ نے پھر اپنے محبوب نو جدو لوگاں نے پوچھیا نا یا اللہ تیرے ورگی شے کیوں کوئی نہیں اللہ نے پھر اپنے یار نو دلیل بنا دو لوگاں نے اللہ تبارک و تعالی دی وحدانیت دی دلیل منگی تے اللہ نے اپنے محبوب نو بھیجیا اللہ نے قرآن نازل فرمایا پڑھیے قرآن جو اچھا بولو سبحان اللہ بھئی میں اتنا سفر کر کے 500 کلومیٹر تے تہاڈے سارے دی زیارت واسطے حاضر ہاں تے میں چاہو کہ محافلاں دا تھکیا ہویا میرا گلا بھی ناساز ہے تے پھر بھی میں مفتی صاحب دی محبت اور ساری عوام دی محبت دی وجہ تو آپ احباب دی خدمت وچ حاضر ہاں تے میرا سفر ویکھو تے اپنی سبحان اللہ ویکھو اے کیمرے ویکھو کنے لگے نے انہاں سارے نے یوٹیوب تے چینل بنائے نے میں ہجے گھر نہیں پہنچنا تے تقریر نیٹ تے پہلوں چڑھ جانی ہے تے یقیناً پنجاب والے نے بھی ویکھنی ہے تے انہوں نے آکھنا آسی صاحب پنجاب دے وچ تے بڑی سبحان اللہ کراوندے ہو تے سندھ والے تہاڈے کولوں بولدے ہی نہیں اونچا بولو بلا سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا اللہ نے فرمایا میرا یار تہاڈے کول میری واضح دلیل بن کے آگے آجے عرض کیتی اللہ دلیل تے دعوے دی ہوندی ہے تیرا دعویٰ کی ہے اللہ نے فرمایا میرا دعویٰ ہے میرے ورگی شے کوئی نہیں عرض کیتی اللہ اسا تینوں ویکھیا کوئی نہیں کدے سامنے اسا تینوں ویکھ کے دسیے تیرے ورگی شے کوئی نہیں اللہ نے فرمایا لا تدرکہ الابصار فرمایا کوئی اکھ مینوں ویکھ نہیں سکدی عرض کیتی اللہ پھر کیویں منگے تیرے ورگی شے کوئی نہیں اللہ نے فرمایا میں ایک کوئی صورت بنا کے یار نو بھیج دیواں گا فرمایا میرے یار نو ویکھ کے مننا پہ جائے گا جے مصطفیٰ ورگا کوئی نہیں خدا ورگا کون ہو سکتا ہے اللہ نے فرمایا میرے محبوب دی دید کری جاؤ فرمایا میرے محبوب نو ویکھی جاؤ مینوں منی جاؤ نوجوان عرض کیتی اللہ مہربانی
توجہ ہے, اچھا بولو سبحان اللہ. اللہ نے فرمایا لا الہ الا اللہ, فرمایا میرا دعویٰ ہے میرے ورگا معبود کوئی نہیں, میرے تو علاوہ عبادت دے لائق کوئی نہیں. عرض کیتی یا اللہ لوکا چند تے سورج دی عبادت کر لئی, لوکا پتھراں نو معبود بنا لیا, لوکا فرشتیاں نو تیریاں بیٹیاں کہہ کے انہاں دی عبادت کر لئی. عرض کیتی یا اللہ کیویں پتہ چلے گا تیرے ورگی شے کوئی نہیں, کیویں پتہ چلے گا تیرے تو وڈا معبود کوئی نہیں. اللہ نے فرمایا کائنات والے ہو میری تے صورت کوئی نہیں. اللہ نے فرمایا کملی والے آجا پھر کر انج لینے. اللہ نے فرمایا سونے زلف میں تینوں دے دیواں گا, قسم اپنی رکھ دیواں گا. فرمایا قدم تینوں دے دیواں گا, ٹور اپنی رکھ دیواں گا. اللہ نے فرمایا اکھ تینوں دے دیواں گا, ویکھنا اپنا رکھ دیواں گا. فرمایا لب تینوں دے دیواں گا, بولی اپنی رکھ دیواں گا. اللہ نے فرمایا کملی والے ہاتھ تینوں دے دیواں گا, پکڑ اپنی رکھ دیواں گا. اللہ نے فرمایا سونیا مکھ دی مکا دیواں, صورت تینوں دے دیواں گا, وچ جلوے اپنے رکھ دیواں. اللہ نے فرمایا کملی والے صورت تینوں دے دیواں گا تے وچ جلوے اپنے رکھ دیواں گا. مصطفیٰ نو ویکھ کے مننا پہ جائے گا جے مصطفیٰ ورگا کوئی نہیں, خدا ورگا کائنات دے وچ کون ہو سکدا ہے. گرامی قدر حضرات, او دا حسن ویکھو تے بے مثال, او دی صورت ویکھو بے مثال, او دی سیرت ویکھو تے بے مثال. میرا دل کردہ میں تہانوں اعلی حضرت دے چھوٹے بھائی امام حسن رضا خان فاضل بریلوی دے مدار تے لے چلا. جنہیں جنہیں میرے نال جانا اچھا بولو سبحان اللہ. اعلی حضرت دے چھوٹے بھائی فرماندے نے تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے, تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے, تیری ہر ہر ادا پیارے ادائے بے مثالی. اللہ نے فرمایا میں کوئی صورت بنا کے انج دی بھیج دیتی ہے, ویکھی اینو جایا جے تے منی مینو جایا جے. پھر جن نے اس کملی والے نو ویکھیا تے او بس ویکھدا ہی رہ گیا, انہوں کہنا پہ گیا لم ارا قبلہ ولا بعدہ مثلہ. کملی والیا نہ تیرے تو پہلے تیرے جا ویکھیا تے نہ تیرے تو بعد کوئی تیرے جا آوے گا. کملی والے آقا علیہ السلام دے غلاموں, کملی والے نے فجر دی نماز پڑھی تے میرے نبی صحابہ نو نال لے کے نا او جنہ نے کملی والے دی دید کیتی ہے, تسی توجہ نہیں فرمائی. اچھا بولو سبحان اللہ. میں دعا کرنا علماء سٹیج دی زینت نے آمین فرمان کے دعا قبول ہو جائے. یا اللہ جڑا سارے تو اچھا سبحان اللہ بولے ایسے سال اپنی امی دے نال حج کر کے آوے تے مولا تیرا کی جاندا ہے. ہن جڑا اس تو اچھا سبحان اللہ بولے ایسے سال اپنے ابو تے مرشد دے نال عمرہ کر کے آوے. تے یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ بولے اج رات جا کے سوویں تے خواب دے وچ مدینے دا ماہی آ جائے. تے مولا تیرا کی جاندا ہے ہن جڑا اس تو اونچا سبحان اللہ بولے اج جاگ دے محفل وچ سونے دا دیدار نصیب فرما. ہن کام ایتھے کوئی رکھیا جے. گرامی قدر حضرات, کملی والے آقا علیہ السلام دے غلاموں, میرے نبی نے فجر دی نماز پڑھی تے صحابہ نو نال لیا تے حضور نا مدینے دیاں گلیاں دے وچ سیر فرما رہے مارننگ واک. کملی والے آقا علیہ السلام مدینے چو باہر آئے تے باہر خیمے لگے نے, کچھ قافلے والے آئے نے. تیرے تے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا صحابہ آؤ نہ ذرا قافلے والے نو پوچھئے کسی چیز دی ضرورت نہ ہوئے. میرے نبی قافلے والے دے قریب گئے تے میرے نبی نے فرمایا قافلے والے کدھر آئے ہو؟ عرض کیتی کملی والے صبح مدینے دی منڈی لگنی ہے. انہوں نے تے کملی والے نو پہلے نہیں سی ویکھیا تے او کہن لگے سونے صبح مدینے دی منڈی لگنی ہے تے اسی تاجراں تے سامان لے کے آئے ہیں تجارت دا بیچن واسطے. میرے نبی نے فرمایا کی بیچن آئے ہو؟ او جڑا قافلے دا مالک ہے او دا نام ہے طارق بن عبداللہ.
کملی والے آقا علیہ الصلوۃ والسلام ول ویکھ کے تے اونٹاں دی کتار ول اشارہ کر کے تے کہن لگا کہ اونٹ بیچن آئے ہیں. میرے نبی نے اونٹاں ول ویکھیا تے ایک اونٹ میرے نبی نو پسند آ گیا تے جیڑا آ جائے میرے ماہی نو پسند. گرامی قدر حضرات میرے محبوب نے اونٹ ول ویکھیا تے فرمایا اے اونٹ بیچنا ہے. کہنے لگے جی بیچ دیواں گے. فرمایا قیمت کتنی لبو گے؟ کہنے لگے جی قیمت نہیں لینی. اسا سنیا مدینے دیاں کھجوراں بڑیاں مشہور نے, اتنے من یا اتنے کلو اتنے ٹن کھجوراں دے دیو تے اسا کھجوراں لے جاواں گے, اونٹ تساں لے جاؤ. میرے نبی نے اونٹ دی نکیل پکڑی تے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ قافلے والے اونٹ میں لے چلیاں تے میرے غلام آ کے تہانوں ایدیاں کھجوراں دے جاون گے. کملی والے آقا علیہ الصلوۃ والسلام اونٹ دی نکیل پکڑ کے تے جا رہا ہے. اے قافلے والے میرے نبی دی بس ٹوری ویکھ دے قد سروج ویکھ لوے تے دل وچ پیا شرماوے, چال کے جدروں ٹردا جاوے چاننی کردا جاوے. او ماہی جدروں لنگدا جاندا ہے چاننی کردا جاندا ہے. کملی والے آقا علیہ الصلوۃ والسلام گزر رہے ہن سارے قافلے والے میرے نبی نو ویکھ رہے. نوجوانوں ادھر میرے نبی جدوں مدینے دی گلی چ اکھیاں تو اجلے ہو گئے, ایک دوسرے نو کہن لگا تیرا واقف ہے. وہ کہن لگا نا نا میں تے مدینے ہی پہلی بار آیا ماں. دوسرا تیسرے نو گھوڑی مار کے کہن لگا تیرا پیکیاں دا رشتہ دار ہے. کہن لگا میں تے ویکھیا ہی پہلی بار ہے. تارک کہن لگا لاؤ جی لٹے گئے, پیسے بھی نہیں دے کے گیا, نا دا بھی پتہ کوئی نہیں, برادری دا بھی پتہ کوئی نہیں, اسی جان دے بھی کوئی نہیں. نوجوان ادھر تارک نے اینی گل کی تھی. ایک کہن لگا میں او دا نا کی پوچھنا سی, او دی برادری کی پوچھنی سی. جدوں گلاں کردا رہیا اے او دے دنداں دے وچوں نور دیاں لاٹاں نکل کے پہاڑاں تے پیندیاں رہیاں نے. میں تے او نور دیاں لاٹاں ہی ویندا رہیا واں. تارک کہن لگا مارے گئے. ادھر تارک نے آ کے ادھر خیمے چ تارک دی بیوی بول پئی تے کہن لگی وے خبردار وے کوئی بولے نا, وے کوئی او دے بارے چ گل نہ کرے آجے, انہیں پیسے نہ دیتے میں دے دیواں گی. تارک کہن لگا تیرا پیکیاں دا رشتہ دار ہے. کہن لگی نا نا میں تے اینو جان دی کوئی نہیں. کہن لگا دس غیر مردیاں سفارشاں کیوں پئی کرنی ہے. تارک دی بیوی کہن لگی بے کیویں نہ کراں, بے اودیاں تے شاناں ہی بڑیاں نے. بے جدوں تہاڈے نال کھلو کے گلاں کردا رہیا ہے تہاڈے ساریاں تے تھپ رہی ہے, او دے تے بدلاں دی چھا رہی. لبیک لبیک یا رسول اللہ. لبیک دا نعرہ انج نہیں لئیدا, ذرا ہاتھ چوک کے لاؤ لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ. ماشاءاللہ. کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں کہن لگی وے کی دساں اودیاں تے شاناں ہی بڑیاں نے, اودیاں تے عظمتاں ہی بڑیاں نے. او تے جتھے کھڑا رہیا ہے او دے تے آسمان تو بدلاں دی چھا رہی ہے. ادھر کملی والے گئے تے ایک گلاں ہی پہ کر دینے. قافلے والے حضور دے صحابہ وہ کھجوراں دے ٹوکرے اٹھا کے آ گئے تے صحابہ فرمان لگے لو جی اسی کملی والے دی طرفوں کھجوراں لے کے آئے ہیں تے جنیاں تہاڈیاں بندیاں نے تول لو, باقی محمد دی طرفوں تحفہ ہی رکھ لو, باقی کملی والے دی طرفوں تحفہ رکھ لو. میرے نبی دے دیوانے ہوں کھجوراں ویکھ کے نا تارک کہن لگا او جڑا سونا جہا اونٹ لے کے گیا ہے وہ کون ہے؟ صحابہ کہنے لگے تہانوں نہیں پتا اوہی تے اللہ دے آخری نبی تے ساڈے محبوب نے. کہنے لگا اچھا جے او اللہ دے آخری نبی بن کے آئے نے چلو پھر نبی دے غلاموں آؤ ذرا سارے نال میرے جا کے اس سونی صورت والے دا ترلا ماریے کہ سونے جی میں انہاں نو کلمہ پڑھا کے دوزخ تو آزاد کیتا ہی مینوں بھی کلمہ پڑھا کے دوزخ تو آزاد کر دے, مینوں بھی کلمہ پڑھا کے دوزخ دی اگ تو آزاد کر دے. گرامی قدر حضرات کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دے دیوانیوں جن نے میرے نبی نو ویکھیا او تے
میرے نبی نو ویکھ کے کہندا ہے ان وجہہ لیس بوجہ الکذاب کہ ایڈی سونی صورت کسے جھوٹے دی ہو نہیں سکتی تے جنہ نہیں ویکھیا او کہندے نے جی نبی ساڈے ورگا تے اسی نبی ورگے تے جنہ پیر میر علی شاہ گولڑے دے تاجدار ورگیاں نے ویکھیا جنہ امام جلال الدین سیوطی ورگیاں نے ویکھیا او گولڑے دا تاجدار کی کہندا ہے کوئی مثل نہ ڈولن دی کوئی مثل نہ ڈولن دی چپ کر مہر علی چپ کر مہر علی ایتھے جا نہیں بولن دی او پیر مہر علی شاہ ورگے فرماندے نے چپ کر مہر علی ایتھے جا نہیں بولن دی اللہ نے فرمایا میرا محبوب تہاڈے کول میری واضح دلیل بن کے آگے آ جائے دلیل کملی والے آقا بن کے آگے فرمایا میرا نبی تہاڈے کول برہان دا معنی معجزہ فرمایا میرا معجزہ بن کے آگے آ جائے اور محبوب پھر معجزہ بن کے آیا تے جدروں ٹردا پھر معجزہ ہی پیا بخاندا ہے سنا دے ماں کملی والے دا معجزہ تسی سبحان اللہ نہیں بولے نہیں تے میں سنا ہی دینا سی کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں کملی والے آقا نے جدو اعلان نبوت فرمایا نا تے حضرت بلال حبشی حضرت صہیب رومی حضرت عمار بن یاسر ورگے غریب تے غلام لوگ کلمہ پڑھ رہے ابو جہل نو فکر ہے مگر بہت تھوڑی مگر اس دن سے ابو جہل دا لاکی ٹوٹ گیا جس دن حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے کلمہ پڑھیا ابو جہل نو ہن بہت ہی فکر لگ گئی اچھا بولو سبحان اللہ ابو جہل نو فکر لگ گئی تے انہیں راتوں رات بیٹھ کے خط لکھیا خط کنوں لکھیا کہ یمن دے وچ ایک دا یار ہے جدا نام ہے حبیب یمنی خط لکھدا ہے کہ حبیب صبح جلدی جلدی مکے آ کے مینوں مل حبیب یمنی نو خط ملیا تے حبیب یمنی خط پڑھ کے دوڑیا دوڑیا مکے آیا کیونکہ یار سی ابو جہل دا اور بڑے پڑھا لکھیا بندہ سی چودھری بھی سی حکیم بھی سی طبیب بھی سی ابو جہل نو ملیا تے کہنے لگا کہ ابو جہل میں نو کیوں بلایا ہے ابو جہل نے روئی دیتی تے کہنے لگا حبیب جتنے دن مکے رمے اے روئی اپنے کناں چوں نہ نکالی حبیب کہنے لگا وجہ کی ہے ابو جہل کہنے لگا میری حویلی چل تینوں وجہ دساں گا حبیب ٹریا ٹریا ابو جہل دی حویلی دے وچ آیا تے حبیب کہنے لگا ابو جہل دس مینوں کیوں بلایا ہے ابو جہل کہنے لگا یار حبیب تینوں کی دساں رشتے دے وچ ساڈا بھتیجا لگدا ہے تے نام ہے او دا محمد صلی اللہ علیہ وسلم وہ کہندا ہے کہ میں اللہ دا آخری نبی ہاں تے میرے تے آسمان تو فرشتے وحی لے کے نازل ہوندے نے تے کہندا آ جڑے کعبے دے وچ 360 بت نے نا سارے ہی جھوٹے نے ایک کوئی خدا ہے جڑا نظر بھی نہیں آوندا تے کہندا ایک دن سارے نے مر کے اس خدا دی بارگاہ دے وچ جا کے حساب دینا ہے دوبارہ زندہ ہونا ہے تے ابو جہل کہنے لگا حبیب یار تو بڑا سیاںا بندہ ہے مینوں سچی دسی جڑا بندہ ایک باری مر جائے او دوبارہ کیویں زندہ ہو سکدا ہے تے حبیب بڑا سیاںا سی حبیب کہنے لگا جیڑا رب تینوں ایک بار بنا سکتا ہے وہ دوسری بار بھی بنا سکتا ہے جیڑا ایک بار بنا سکتا ہے وہ دوسری بار بھی بنا سکتا ہے ابو جہل کہنے لگا نا نا حویلی میری چ بیٹھ کے تے گل محمد دے پاک دی نہیں کرنی حبیب کہنے لگا مینوں کیوں بلایا ہے کہنے لگا حبیب یار تو پڑھیا لکھیا بندہ ہے پڑھیا دا بندہ ہے چودھری ہے حکیم بھی ہے طبیب بھی ہے تینوں بلایا ہے کہ انہوں چیک کر انہوں دم کر ساڈی چودھر خطرے چ پہ گئی حبیب کہنے لگا چلو جی بلاؤ نا ایک باری محمد نو تے ابو جہل کہنے لگا بلا تے لواں دس کریں گا کی حبیب کہنے لگا جدوں او آوے گا نا تے میں او دا ہاتھ پھڑ کے تے نبض چیک کراں گا مرض کس طرح دا ہے ابو جہل کہنے لگا نا نا ہاتھ تے پھڑنا ہی نہیں ہاتھ پھڑ لئیے گل مک جاندی ہے حبیب کہنے لگا وجہ کی ہے ابو جہل کہنے لگا ایو ہی تے رولا ہے جدا ہاتھ پھڑدا ہے ہاتھ پھڑ کے رب دے ہتھاں چ پھڑا دیندا ہاتھ نہیں پھڑنا حبیب کہنے لگا اچھا
ہاتھ بھی نہیں پھڑدے جی بلاؤ نا ایک باری کملی والے آقا نو محمد نو بلاؤ ابو جہل کہنے لگا جی بلا تے لمحہ دس کریں گا کی حبیب کہنے لگا جدوں وہ آوے گا نا تے میں او دے نال گل بات کر کے ویکھاں گا کہ دماغی توازن کس طرح دا ابو جہل کہنے لگا نا نا گل تے کرنی نہیں حبیب گل کریے گل مک جاندی آ حبیب کہنے لگا ابو جہل وجہ کی ہے ابو جہل کہنے لگا حبیب ایو ہی تے رولا ہے ایڈیاں مٹھیاں گلاں کردا ہے گلاں گلاں وچ پتھراں تو کلمہ ہی پڑھا لیندا ایڈیاں مٹھیاں گلاں کردا ہے گلاں گلاں دے وچ پتھراں تو کلمے پڑھا لیندا ہے اے جڑا میں دوجی باری تواڈے ساریاں دے وچ حاضر ہویا میں نا اے مہربانی ہے بھائی محمد مقبول صاحب دی کیونکہ انہاں نے مینوں پہلی بار بلایا اور میاں محمد شہنشاہ صاحب جڑے میرے محبت والے اوتھے بھی موجود نے انہاں دے توسل دے نال انہاں نے میرے کول ٹائم لیا تے ہن ماشاءاللہ مفتی ابرار صاحب انہاں دی بھی محبت تے میں تواڈے ساریاں دے وچ حاضر ہاں تے ہن تسی اونچا بولو سبحان اللہ کہنے لگا جی نا نا گل تے کرنی نہیں حبیب کہنے لگا او دی کی وجہ ہے کہنے لگا یار حبیب تینوں کی دساں پچھلے دنوں دی گل ہے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے تے ابو جہل آ گیا تے ابو جہل نے نا مٹھی بند کیتی ہے تے کملی والے دی بارگاہ دے وچ مٹھی کر کے نا اگلے پاسے تے کہنے لگا کہ محمد جے اللہ دا نبی ہے تے دس میری مٹھی دے وچ کی ہے انج ویسے ابو جہل دا بھی عقیدہ اے سی کہ جیڑا نبی ہوئے انہوں غیب دا پتہ ہوندہ ہے جیڑا نبی ہوئے انہوں غیب دی خبر ہوندی ہے گرامی قدر حضرات پتہ نہیں پھر لوگاں اے عقیدہ کتھوں لے آندہ کہ نبی نو تے دیوار دے پیچھے دے پتہ کوئی نہیں گرامی قدر حضرات ابو جہل کہندا ہے کہ میں مٹھی دے وچ کنکریاں لئیاں سن تے کنکریاں لے کے تے مٹھی بند کر کے کملی والے دی بارگاہ چ حاضر ہویا تے میں کہیا محمد جے اللہ دا نبی ہے دس میری مٹھی وچ کی ہے میرے نبی نے فرمایا ابو جہل ایک آدھی نبوت میں دساں تیری مٹھی چ کی ہے نبوت او وے جو تیری مٹھی دے وچ او دسے میں کون ہاں تہاڈی زبان دے وچ بیس کیوں پئی ہے اے جڑی ڈم ڈم دی آواز ختم کر دی ٹھک ٹھک دی آواز نہیں ہونی چاہیے اونچا بولو سبحان اللہ ابو جہل کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ عرض کردا ہے کہ دسو میری مٹھی چ کی ہے میرے نبی نے فرمایا ایک آدھی نبوت میں دسا تیری مٹھی چ کی ہے نبوت اے وے جو تیری مٹھی دے وچ او دسے میں کون ہاں میرے نبی نے فرمایا سن ابو جہل تیری مٹھی دے وچ کنکر تے پتھر نے تے اس ویلے کلمہ محمد دا پہ پڑھدے نے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نے اینا فرمایا تے ابو جہل کہنے لگا کہ حبیب تینوں کی دساں مٹھی میری کنکریاں میریاں میں کان نال لگا کے سنیا تے کلمہ پیاں محمد دا پڑھ دیاں سن تے پتھراں دے وچوں آواز آئی ہے تے اسیمی پتھر ہاں تو خورے کنج دا پتھر ہے تینوں محمد دی سمجھ ہی نہیں آ رہی تو خورے کنج دا پتھر ہے تینوں محمد دی سمجھ ہی نہیں آ رہی ایسے واسطے میں کہنا او پتھراں تو کلمہ پڑا جان دائے کہ سکیاں کھجوراں اگا جان جدا جدا عقیدہ میرے نال پڑھ لوے او پتھراں تو کلمہ پڑا جان دائے کہ سکیاں کھجوراں اگا جان دائے او ڈبے ہوئے بیڑے ترا جان دائے او ڈبے ہوئے بیڑے ترا جان دائے تے گنگے آتھی گلہ کرا جان دائے او گنگے اللہ کرا جان دائے
تسی آکھو گے خورے آسی صاحب شیر پڑ گئے نا میں تینوں دسا میرا نبی کیویں گنگیاں تو گلاں کراندا ہے نوجوانوں میرے نبی دی بارگاہ دے وچ مائی 9 سال دا پتر لے کے آ گئی میرے نبی دی بارگاہ دے وچ پتر نو بٹھا کے نکرے بہ کے پئی روندی ہے میرے نبی نے فرمایا اماں میں محمد تے روندیاں نو چپ کران آیا ماں تو میری بارگاہ چ بہ کے کیوں پئی رونی ہے عرض کر دیے کملی والے روما کیوں نہ بے سنیا 9 سال دا پتر ہو گیا ایدی ماں ترس دیے مینوں امی آکھے ایدا باپ ترس دا مینوں ابا آکھے ایدیاں بہناں ویر نو بھائی کہن تو ترس دیاں نے نوجوانوں رو رو کے نبی دی بارگاہ دے وچ عرض کر دیے تے عرض کر دیے سونیا وے کچھ کروے ماہیا نوجوانوں محبوب دی بارگاہ دے وچ روئی میرے نبی نو مائی دے حال تے ترسے آیا میرے نبی نے بچے دے قریب جا کے بچے وال ویکھ کے فرمایا بچیا بولدا نہیں بچہ چپ ہے جویں تسی چپ ہو بچہ بھی جویں تسی چپ بیٹھے ہو بچہ بھی چپ ہی بیٹھا ہے میرے نبی نے دوسری باری بچے وال ویکھیا تے فرمایا بولدا نہیں بچہ چپ میرے نبی نے شہادت والی انگلی بچے دی ٹھوڑی دے نیچے رکھی میرے نبی نے فرمایا بولیا کر میرے نبی نے نہ فرمایا بچہ گلاں کرن لگ پیا مائی نے پکڑ کے پتر نو سینے نال لایا تے کہن لگی وے پترا وے 9 سال گزر گئے تیری ماں بلاندی رہی نہیں بولیا تیرا ابا بلاندا رہیا نہیں بولیا تیریاں بہناں بلاندیاں رہیاں نہیں بولیا وے اجنبی واری کنج بولنا ہے بچہ رو کے کہن لگا اماں بلایا تے بڑے آنے میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی نہیں انج دا مٹھا بلایا ہووے تے بولاں میرا دل کردا میں تہانوں میاں محمد بخش رحمت اللہ علیہ دے مدار تے لے چلاں میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے ککھ سواد نہ ککھ سواد نہ اے مصری اندر کھنڈاوی چکھ ڈٹھیا اینا ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں اینا ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں ایڈا مٹھا بولدا ہے پتھراں تے کلمے پڑھا لیندا ہے تے ابو جہل کہن لگا کہ او تے بڑا ہی مٹھا بولدا ہے حبیب کہن لگا چلو گل بھی نہیں کر دے بلاؤ نہ محمد نو کہن لگا بلا تے لواں دس کریں گا کی حبیب کہن لگا جدوں او آوے گا نا تے میں او دی اکھ دا رنگ ویکھ کے دساں گا مرض کس طرح دا ہے ابو جہل کہن لگا نا اکھ تے ویکھنی نہیں اکھ ویکھ لئیے رولے ہی پہ جاندے نہیں حبیب کہن لگا ابو جہل وجہ کی ابو جہل کہن لگا ایو ہی تے رولا ہے بلال او دی اکھ ویکھی کھڑا ہے میں مار مار کے تھک جانا وا میں کہنا بلال دس میں مار مار کے تیری جان کٹ دیواں گا دس محمد دا دامن چھڈنا ہی کہ نہیں چھڈنا تے بلال فرماندے نے اے ظالما کٹ دے میری جان کٹ دے جے محمد دا ایمان ہی نہ رہا میں رب دی جان کی کرنی جے محمد دا ایمان ہی نہ رہا میں رب دی جان کی کرنی کہنے لگا اکھ نہیں ویکھنی حبیب کہنے لگا چلو اکھ بھی نہیں ویکھ دے بلاؤ محمد نو کی کرے گا حبیب کہنے لگا جدوں آوے گا نا تے میں سونگ کے ویکھاں گا خوشبو تو جائزہ لاواں گا کہ مرد کس طرح دا ابو جہل کہنے لگا یار انہوں کو سمجھاؤ انہوں کو سونگن دی لوڑ پیندی ہے
ਉਹਨੂੰ ਕੋਈ ਸੁੰਘਣ ਦੀ ਲੋੜ ਪੈਂਦੀ ਏ ਉਹ महबूब ਤੇ ਜਿੱਥੋਂ ਗੁਜ਼ਰ ਜਾਏ ਹਫਤਾ ਹਫਤਾ ਖੁਸ਼ਬੂਆਂ ਹੀ ਉਸ ਮਾਹੀ ਦੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ ਗੱਲ ਸੁਣਾ ਦੇਵਾਂ कमली वाले आका अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ फरमाने ते मेरे नबी दी बारगाह दे विच एक बाबा आ गया ते कहने लगा कमली वाले सुबह बेटी दी शादी है ते कोई तोहफा अता कर मेरे नबी ने फरमाया बाबा खजूर दा पत्ता लाया ते एक शीशी लाया मेरे नबी दी बारगाह दे विच खजूर दा पत्ता ते शीशी लेके आया मेरे नबी ने अपने बाजू तो पसीना मुबारक साफ करके शीशी च भर दिता मेरे नबी ने फरमाया बाबा जदों घर जावे ते तेरा दामाद दूल्हा बन के घर आवे ना ते खुशबू ना लगामी पसीना मुहम्मद दा ला देवी पसीना मुहम्मद दा लगा देवी नौजवानों बाबे दे घर जेड़े वेले ओदा दूल्हा ओदा दामाद दूल्हा बन के आया उन्हें अपनी बेटी ते दामाद नु खुशबू नहीं लगाई कमली वाले दा पसीना लगा दिता नौजवानों लोग उन्हां दे घर वाले इशारा करके कहंदे सन ए खुशबूवां वालेयां दा घर नौजवानों सीरत निगार फरमांदे ने उस दूल्हा ते दुल्हन दे विचों मुहम्मद दे पसीने दी खुशबू नहीं आउंदी जेड़ी औलाद जमदी रही ओदे विचों भी खुशबूवां मुहम्मद दियां ही आउंदियां ओदे विचों भी कमली वाले दियां खुशबूवां आउंदियां ने ओ कहंदा ओनू सुंघण दी कोई लोड़ पैंदी है कहने लगा हथ नहीं फड़ना अख नहीं वेखनी गल नहीं करनी ते मैं करां की फैसला हो गया जी एक बारी बुलाओ ते सही ना कमली वाले ने इधर ऐलान हो रहा है मुनादी हो रही कि कमली वाले आका अलैहिस्सलातु वस्सलाम अबू जाल दी हवेली दे विच जाणगे कमली वाले आका अलैहिस्सलातु वस्सलाम ने मुनादी करन वाले नु वेख्या ना सुनिया तवज्जो मेरे वाल रखनी जे ऐ जदों कमली वाले आका अलैहिस्सलातु वस्सलाम दा जिक्र हुंदा है ना ते बंदा सज्जे खब्बे पिछे मुड़ के वेखे ना ते पता मदीने आवाज की आउंदी है साडे नालों सोहना कोई होर दिस गया जिहदे वाल पिया वेखना इसे वास्ते तवज्जो महबूब दे जिक्र वाल रखनी है मैं तकरीर करके टुर जाना है तुहाड़ियां मुहब्बतां मैनूं याद रहणगियां गिरामी कदर हजरात कमली वाले आका अलैहिस्सलातु वस्सलाम ने अर्ज की या अल्लाह आ केड़ा खाता मुहम्मद अबू जाल दी हवेली च अल्लाह ने फरमाया कमली वाले आ चुप करके लगा जा खर्चे गैरां दे पे हुंदे ने सोहणिया ते चर्चे तेरे पे हुंदे खर्चे गैरां दे हो रहे महबूबा डंके तेरे नाम दे पे वजदे ने दिन तय हो गया कमली वाले आका अलैहिस्सलातु वस्सलाम दा हुण अबू जाल दी हवेली वाल जा रहा है ते इधर अबू जाल चौधरियां दे विच बैठ के तकरीर पिया करदा है ते तकरीर की पिया करदा है कहंदा खबरदार तुसी बड़ा मुहम्मद दा अदब करदे हो अज मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों आउण ते कोई उठ के खड़ा ना होवे सारे बैठे रहा जे अबू जाल ने इन्नी गल कीती ते कुदरत दे कन्ना ने समात फरमा लई अल्लाह ने फरमाया जिब्रील जी रब्बे जलील अर्ज कीती या अल्लाह हुक्म होवे अल्लाह ने फरमाया सुनना है अबू जाल की पिया कहीं अर्ज कीती या अल्लाह हुक्म फरमा अल्लाह ने फरमाया जिब्रील आप भी लगा जा ते एक एक फरिश्ता ले जा ते जिन्ने चौधरी बैठे ने सारियां दे सरहाने खड़ा कर दे ते आप हो जा अबू जाल दे सरहाने खड़ा ते जेड़ा ना उठे कन्ना तो पकड़ के खड़ा कर दे गिरामी कदर हजरात कमली वाले आका अलैहिस्सलातु वस्सलाम हुण अबू जाल दी हवेली वाल जा रहा है ते इधर मेरे नबी जदों अबू जाल दी हवेली दे गेट दे सामने पहुंचे ना ते अबू जाल खंगूरा मार के कहने लगा खबरदार कोई उठे ना मेरे नबी ने पहला कदम अबू जाल दी हवेली च रखिया इधर जिब्रील ने अबू जाल दे कन्ना तो फड़ के खड़ा कर दिता अबू जाल वल वेख के सारे चौधरी भी खड़े हो गए मेरे नबी खरामा खरामा टुरे गए कमली वाले बैठ गए मेरे नबी ने फरमाया तुसी भी बैठ जाओ सारे चौधरी बैठ गए अबू जाल अजे भी खड़ा है मेरे नबी अबू जाल वाले इशारा करके फरमान लगे तुम ही बैठ जाओ अबू जाल दे कन जिब्रील ने छड़े अबू जाल जमीन ते गया नाल दे खूनी मार के पूछया चाचा जी तुहानू की होया है अबू जाल कहन लगा भतीजे की दसा पता लगा ही नहीं बनी की पता ही नहीं लगा की बनी है गिरामी कदर हजरात अबू जाल भी बैठ गया सारे बैठ गए कमली वाले आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जी मैनू क्यों बुलाया हबीब कहने लगा जी तुहाडा दावा की है फरमाया मेरा दावा है मैं अल्लाह दा आखिरी नबी ते रसूल बन के आया हां
میرے بعد رسول کوئی نہیں تے میرا دعویٰ اے وے کہ ایک کوئی خدا ہے جدی سارے انو عبادت کرنی چاہیے دی اور سارے نے ایک دن مر جانا تے اس مالک دی بارگاہ دے وچ حاضر ہونا ہے تے حبیب کہنے لگا جی اے کافر کی کہندے نے حضور نے فرمایا اے کہندے نے تسی جادوگر ہو معاذ اللہ تے حبیب کہنے لگا جی جادو زمین تے چلدا ہے آسمان تے نہیں چلدا تے جے تسی کوئی آسمانی معجزہ دکھا دیو تے اے سارے کافر کلمہ پڑھ کے مسلمان ہو جان گے میرے نبی نے فرمایا تو جویں دا آنکھیں میں اونج دا معجزہ دکھا دینا حبیب سوچ سوچ کے تے کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم جے کدے چن توڑ کے دکھا دے میں نا تے اے کافر تیرا کلمہ پڑھ لین گے اس ویلے رات نہیں بلکہ دن سی میرے نبی نے فرمایا چلو جی ہونے ہی چن توڑ کے دکھا دینے ہونے ہی چن توڑ کے دکھا دینے نوجوانہ میرے نبی نے انہا فرمایا ابو جہل دا چہرہ لٹک گیا نال دے کھونی مار کے پوچھیا چاچا جی تو آنو کی آیا ہے کہنے لگا بتیجے کی دسا انہیں کہہ دیتا ہے انہیں کر دینا انہیں کہہ دیتا ہے انہیں کر دینا ہے ابو جہل تے حبیب تے کملی والے آقا علیہ السلام تے کفار مکہ سارے پہاڑی دی چوٹ تے آ گئے میرے نبی پہاڑی تے کھڑے ہو گئے میں بلا تشبیہ عرض کر رہے ہیں میرے نبی نے انگلی دا اشارہ کیتا انگلی نہیں ماری تے اشارہ کر کے فرمایا اچانک دن سی رات ہو گئی تے سامنے 14ویں رات دا چاند پہ چمکے چاند سامنے 14ویں رات دا چمک رہا ہے میرے نبی حبیب لے کے فرمان لگے حبیب چاند توڑ دے ماں تے حبیب کہنے لگا جی توڑ دیو کملی والے آقا علیہ السلام نے نوجوانوں انگلی دا اشارہ کیتا چاند دے 2 ٹکڑے ہو گئے نوجوانوں چاند جڑے ویلے ٹوٹ گیا ادھے 2 ٹکڑے ہو گئے ایک پہاڑی دے سجے پاسے آ گیا ایک کھبے پاسے آ گیا جڑے ویلے چاند ٹوٹ گیا سارے کافراں دے ہوش اڑ گئے تے چاند دے وچوں آواز آئی کملی والے آؤ اے تے اج چاند توڑن دیاں گلاں کردے نے انہاں نوں کی خبریں ہوے بچپن دے وچ جدوں انگلی دے اشارے کردا رہیا ہے جدوں انگلی ہلاندا رہیا ہے میں تے اودوں بھی تیرے اشاریاں تے نچدا رہیا میں تے اودوں بھی تیرے اشاریاں تے نچدا رہیا ہوں گرامی قدر حضرات کملی والے آقا نے چاند توڑ دیتا حبیب کہنے لگا جی میرے 2 سوال سن ایک سوال میں کیتا تے جواب تساں دیتا ہے دوسرا سوال بھی تساں دسو تے جواب بھی تساں دیو میں کوئی غلط گل کر رہے ہیں اچھا بولو سبحان اللہ اگر میں ماڑی گل کیتی تو علماء میری اصلاح فرمان کے میں طالب علم جہا بندہ ماں نقیب صاحب بڑے القابات لگا کے میرا نام لے رہا سن تے میرا تے بس تعارف ہے یہ کہ جدوں نظر کسے دی لگ جاوے رنگ لگ جاندے تدبیرانو جدوں نظر کسے دی لگ جاوے رنگ لگ جاندے تدبیرانو کسے کامل دا جے لڑ پھڑیے رب بدل دیندا تقدیرانو سارا کچھ میرے سائیاں دی دعا اور میرے والد گرامی انہاں دی محنت تے کاوش دا نتیجہ ہے میرے نال ہی تشریف لے کے آئے نے گرامی قدر حضرات کملی والے آقا علیہ السلام دی بارگاہ دے وچ حبیب عرض کردا ہے کہ میرا دوسرا سوال تسی دسنا ہے میرے نبی نے فرمایا سن حبیب تیرا دوسرا سوال اے وے کہ تیری ایک بیٹی ہے جیڑی اکھاں تو نبینا ہے ہتھاں تو لولی ہے پیراں تو لنگڑی ہے انہوں سندا بھی کوئی نہیں زبان دی گونگی ہے تے تیرا دل کردا ہے انہوں شفا ہو جائے نوجوانہ میرے نبی نے نہ فرمایا حبیب نے کملی والے دے قدم پکڑ لے
تے عرض کردا سونیا کلمہ پڑھا دے. میرے نبی نے فرمایا حبیب تو آکھے میں چن توڑ کے بکھاواں, میں درختاں نو توڑ کے بکھاواں, میں پتھراں تو کلمے پڑھا کے بکھاواں. عرض کردا سونیا مینوں بہتے معجزیاں دی لوڑ کوئی نہیں. عرض کردا لاجپالا مینوں پتہ لگ گیا ہے جیڑا مکے بیٹھ کے یمن ویکھ سکدا ہے او فرشاں تے بیٹھ کے عرشاں دیاں وی دس سکدا, او فرشاں تے بیٹھ کے عرشاں دیاں وی دس سکدا ہے. گرامی قدر حضرات کی لگے نوجوانوں میرے نبی نے فرمایا حبیب فرمائش کر رہے ہیں جی سلطان باہو دا کلام میں سنا دے, میں سنا کے ہی جاواں گا انشاءاللہ. کملی والے نے فرمایا جا حبیب اللہ نے تینوں شفاواں دے دیتیاں, او بیماری تو آزاد ہو گئی. حبیب دی بیٹی حبیب جڑے ویلے دوڑیا دوڑیا گھر آیا نا تے او اگوں بیٹی جڑی نبینا تے لولی تے لنگڑی سی دروازہ کھڑکایا تے دوڑی تے عرض کر دی ہیں ابا جی ذرا ٹھہریا جے میں پئی اونی ہوں. حبیب دی بیٹی نے دروازہ کھولیا. حبیب کہن لگا نہیں دیے دس تینوں شفاواں کیویں ملیاں تے دی کہن لگی ابا کی دساں ستی سا اچانک خواب وچ سونی صورت والا آیا. میں خواب وچ ویکھیا اچانک چن دے دو ٹکڑے ہو گئے. اس سونی صورت والے نے ہاتھ پھیریا مینوں اللہ نے شفاواں دے دتیاں. حبیب کہن لگا نہیں دیے میں بڑے مقدراں والا میں اس نبی دا جا کے کلمہ پڑھ کے آیا وا تے دی کہن لگی ابا تیرے نالوں بہتی میں نصیبہ والی ہاں. حبیب کہن لگا دیے تو کیویں مقدراں والی ہے. کہن لگی ابا تو تے جا کے کلمہ پڑھ کے آیا ہے مینوں آ کے آپ پڑھا کے گیا. کملی والے آقا علیہ السلام نے ہاتھ پھیریا تے شفا مل گئی. ہن میرا دل کردا میں تہانوں عارفاں دے سلطان دے مزار تو ایک چکر لوا دیواں تے پیرے باو فرماندے نے بے بسم اللہ اے اسم اللہ دا اے وی کہنا بھارا بے بسم اللہ اس میں اللہ دا اے وی کہنا بارا نال شفاعت سرور عالم چھٹ سی عالم سارا حدوں بے حد درود نبی تے جس دائد پسارا میں قربان دنہ تھی میرا ملوا جنہ ملے آن نبی سہارا. واہ حبیب تیرے صدقے جامع جنہوں نبی سہارا ملیا تے واہ کملی والے دے غلاموں جنہوں کملی والا سہارا ملیا. گرامی قدر حضرات ٹوٹے دلوں کے سہارے محمد کملی والے آقا علیہ السلام تے سہارا نے ایک حبیب دی بیٹی نو شفا نہیں نال شفاعت سرور عالم چھٹ سی عالم سارا. اور دنیا دیاں میں آفتاں تے قبر دیاں آفتاں تو میں آزادی مل جائے گی کملی والے آقا علیہ السلام دے صدقے. میرے نبی دے غلاموں اے تے حبیب اے ہن جڑی میں گل تہانوں سنان لگا نا اے سیرت دیاں کتاباں دے وچ واقعہ نہیں لکھیا, صرف دو علماء نے لکھیا.
ایک حضرت عبد الرحمن ملا جامی رحمت اللہ علیہ، ایک حضرت امام ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ، ان دو تو علاوہ ایک کسی نے نہیں لکھیا۔ کملی والے آقا علیہ السلام دے ایک صحابی گزرے نے جنہ دا نام سی بابا رتن ہندی۔ توجہ ذرا میرے وال کرنی ہے تے میرے نال ذرا ٹر کے رہ جاؤ تاکہ بات سمجھے چاہ جائے۔ کی نام سی؟ بابا رتن ہندی۔ اے جڑا بابا رتن ہندی سی ہندوستان دے وچ نبی دا صحابی گزرے آئے تے انہاں دی عمر 700 سال ہوئی ہے۔ کتنی عمر ہوئی ہے؟ 700 سال۔ اے بابا رتن ہندی کہندا ہے کہ میں عرب دے وچ تجارت دے سلسلے دے وچ گیا تے میں دیکھیا ایک بڑا ہی خوبصورت تے حسین بچہ ہے تے او بکریاں پیا چراندا ہے تے ایک پانی دا چشمہ کھالی ہے، بکریاں نے چھلانگ ماری تے اس پانی دے چشمے نو اس حوض نو اس کھالی نو پار کر گئیاں تے او جڑا حسین بچہ ہے اس بچے کو چشمہ پار نہیں ہو رہا تے بابا رتن ہندی کہندا میں اس بچے نو اپنے موڈے تے بٹھا کے نا تے پانی دا چشمہ پار کرا دیتا تے اس بچے نے مینوں 7 دعاواں دتیاں، اللہ تیری عمر دراز کرے، اللہ تیری عمر دراز کرے، اللہ تیری عمر دراز کرے۔ 7 دعاواں اس بچے نے دتیاں۔ کہندا میں اپنے ہندوستان دے وچ واپس آ گیا تے اساں ہندوستان والے ایک دن اے بھی منظر ویکھیا کہ اچانک دن سی رات ہو گئی تے آسمان تے چن پہ چمکدا ہے تے چن دے 2 ٹکڑے ہو گئے۔ کہندا چن ٹوٹ گیا، اساں جدوں عرب دے وچوں لوگ آئے نا تے اساں انہاں کولوں پوچھیا کہ اساں چن ٹوٹدا ویکھیا تساں بھی ویکھیا ہے؟ کہن لگے جی ہاں عرب دے وچ ایک سونا جہا اللہ دا نبی آیا، ایک سونا محبوب آیا ہے تے سونے نے انگلی دا اشارہ کر کے چن دے 2 ٹکڑے کر دیتے نے۔ بابا رتن ہندی کہندا میرا ہن بڑا ہی دل کردا ہے کہ میں اس ماہی نو ویکھ کے آواں۔ بابا رتن ہندی کہندا میں ٹریا ٹریا مکے پہنچیا تے میں لوکاں کولوں پوچھدا پچھاندا کملی والے دی بارگاہ چ آ گیا۔ نوجوان بابا رتن ہندی میرے نبی دی بارگاہ دے وچ آ کے عرض کردا کملی والے آ میں سنیا تساں چن توڑے آئے۔ میرے نبی نے فرمایا ہاں رتن میں چن توڑے آئے۔ عرض کردا چن توڑن والے آ کوئی معجزہ مینوں بھی دکھا دے میں تیرا کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں۔ میرے نبی نے فرمایا رتن بابا تو تے معجزے کی کرنے نہیں، او بچپن دے اندر جنوں پانی دا چشمہ پار کرایا سی اونے تینوں 7 دعاواں دتیاں نے، جا تیری عمر 700 سال ہوئے گی۔ جدروں جدروں ٹردا جاویں گا لوگ ویکھ کے آکھن گے او ویکھو نبی دا معجزہ پیا ہوندا، او ویکھو کملی والے دا معجزہ آ رہا۔ او بچہ میرے نبی پاک سن، کملی والے نے 7 دعاواں دتیاں، عمر 700 سال ہو گئی۔ گرامی قدر حضرات میں کیڑا کیڑا معجزہ اس ماہی دا گن کے سناواں۔ اس ماہی دے معجزات کیونکہ سراپا معجزہ بن کے آیا ہے نا، فضل بن کے آیا ہے اللہ دا۔ اللہ فرماندا کسی نو میں 1 فضل عطا کیتا، کسی نو میں 2 فضل عطا کیتے، کسی نو میں 3 فضل عطا کیتے، پر او جڑا میرا ماہی ہے نا فرمایا انہوں فضل دے کے نہیں بھیجیا، فضل بنا کے بھیجیا ہے۔ جدروں جدروں ٹردا جاوے گا فضل کردا ہی جاوے گا، جدروں جدروں وہ ماہی ٹردا جائے گا فضل کردا ہی جائے گا۔ میرا دل کردا میں تانوں اعلی حضرت دے بھائی دے میدان دا دوسرا چکر لوا دیواں تے آپ فرماندے نے فضل رب اولاد کیا چاہیے، فضل رب اولاد اور کیا چاہیے۔ تسی نہیں بولے فضل رب آ جڑی محفل سجائی ہے فضل رب اولاد اور کیا چاہیے، اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ جنوں جنوں ملے نے ہاتھ بلند کر کے اکھیاں بند کر کے میرے نال مل کے پڑھ لو مل گئے۔ تسی پڑھو گے تے گل بنے گی مل گئے مصطفیٰ اور کیا
گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ ایک شعر سی تے ہن دوسرا شعر بھی میں پڑھنا ہے، کلام باہو دا تے پڑھنا میں اپنے موضوع دے تحت کملی والے بن کے آ گیا فضل۔ جدوں تسی تھک جو مینوں دس دے آج، ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو، ماشاءاللہ۔ ہن بولو بلا سبحان اللہ، ہن اچا بولو، میں کچھ نہیں کہندا۔ کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، میرے نبی فضل بن کے آئے، ہجرت دی رات تے مکے ٹر پے دو راہی، ایک رب دا یار ہے تے ایک رب دے یار دا یار ہے۔ ایک کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات، اور ایک میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بچپن دے یار حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ میرے نبی جدوں ہجرت دی رات جا رہے ہیں نا تے حضور قرآن پڑھ دے جا رہے ہیں، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ کملی والے قرآن پڑھ دینے تے اللہ فرماندا یاسین مینوں قسم قرآن دی، انک لمن المرسلین۔ کملی والے کوئی مننے نہ مننے میں مننا تو میرا رسول ہے، علی صراط مستقیم۔ کملی والے تو سیدھی راہ تے میں۔ میرے نبی ہجرت دی رات ابو بکر صدیق دے گھر وال جا رہا ہے تے اللہ فرما رہا ہے کملی والیا تو سیدھی راہ تے میں۔ پتہ چلیا سیدھا راہ ابو بکر وال جاندا، سیدھا راہ او بے جڑا ابو بکر صدیق وال جاندا ہے۔ کملی والے آقا علیہ الصلوۃ والسلام آپ ابو بکر صدیق دے نال ہجرت فرما رہے مدینے وال۔ رستے دے اندر میرے نبی نے ابو بکر صدیق نو فرمایا صدیق یار بھوک لگی ہے۔ انج بھوک کادی لگی سی، کسے دے مقدر ہی جاگ پے نے۔ میرے نبی نے فرمایا بھوک لگی ہے تے ابو بکر نے عرض کیتی کملی والیا او سامنے ککھاں دی کلی ہے تے اجازت دے میں سونے تے دروازہ کھڑکا کے ویکھ لئیے کچھ کھان نو مل جائے۔ میرے نبی تے ابو بکر صدیق گئے، او ککھاں دی کلی دا دروازہ کھڑکایا، اندروں ایک بڈیری جی تے بزرگ ضعیفہ مائی باہر نکلی۔ کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دے چہرے انور تے ابو بکر صدیق دے مکھ تے اکھ رکھی نا مائی نے تے مائی سونیاں صورتاں نو ویندی رہ گئی۔ ابو بکر صدیق مائی ول ویکھ کے فرمان لگے اما جی میرے یار نو بھوک لگی ہے، کچھ کھان نو مل جائے۔ تے مائی دیاں اکھیاں دے وچوں اتھرو انج آئے جی میں تسبیح ٹوٹ جائے تے تسبیح دے منکے زمین تے ڈگ دینے، انج مائی دے اتھرو پہ ڈگ دینے تے آسمان وال ویکھ کے عرض کر دیئے یا اللہ اج جے کدے اینا ماڑا نہ بناؤں دوں تے ایڈے سونے پراؤنے بھوکے کتوں جان دینے سن۔ اج جے کدے ایڈا ماڑا نہ بناؤں دوں ایڈے پراؤنے سونے میں بھوکے نہیں سن جان دینے۔ تے مائی کہنے لگی بے کی دساں کئی دنوں دا فاقہ ہے، میرا خامد بکریاں چران واسطے گیا ہے تے گھر وچ کوئی چیز کھامن نو موجود کوئی نہیں۔ میرے نبی نے مائی وال ویکھیا تے مائی دی کلی دے وچ جھاتی میرے نبی نے پائی تے نگاہ پہ گئی میرے نبی دی مائی دی کلی دے وچ تے میرے نبی نے ویکھیا مائی دے بیڑے ایک بکری بجی ہے تے حضور نہ ابو بکر صدیق نو ویکھ کے فرمان لگے صدیق یار مائی نو کہہ آ بیڑے دے وچ بکری تے موجود ہے۔ میرے نبی نے اینا فرمایا تے مائی نے ڈائریکٹ ہی میرے نبی نال گل کر لئی تے کہنے لگی وے سونی صورت والیا وے سونیا وے اے بکری دودھ نہیں دیندی، اے بیمار ہے لاجپالا، اے تندرست ہوندی تے اے بھی اجڑ دے نال چرن جاندی۔ میرے نبی نے فرمایا انج مائی جے توں اجازت دے میں تے اسیں دودھ چو لئیے، توں اجازت دے میں تے اسیں دودھ چو دئیے۔ حضرت عبد الرحمن ملا جامی رحمت اللہ علیہ نے شواہد النبوہ دے اندر لکھیا کملی والے آقا علیہ الصلوۃ والسلام آپ نا مائی دروازے چو ہٹ گئی تے تانوں پتہ ہے بیبییاں دی عادت ہوندی ہے تے کہن لگی دودھ تے دیندی نہیں انہاں گھرے کی چونا، دودھ تے دیندی نہیں انہاں پتہ نہیں کی چونا ہے۔ میرے نبی نے پہلا قدم مائی دی حویلی دے وچ رکھیا نا تے بکری نے سانس لیا، سانس دے وچ نبوت دی خوشبو تے بکری نے گوڑیاں دے وچوں سر اٹھایا تے میرے نبی وال ویکھیا۔ میرے نبی نے ہن اپنی شہادت دی انگلی دا اشارہ کیتا بکری وال تے میرے نبی نے اشارہ فرمایا تے بکری نے سر چکیا تے کہنے لگی میں، کیونکہ بکری جدو بول دی یہ کر دی یہ میں۔ میرے نبی نے فرمایا ہاں ہاں تو۔ میرے نبی نے دوسرا اشارہ کیتا تے بکری کہنے لگی سونے میں، فرمایا ہاں ہاں تو۔
میرے نبی نے تیسرا اشارہ کیتا بکری کہنے لگی وے سونے میں فرمایا ہاں ہاں تو تے بکری کہنے لگی میں کو جی تے میرا دل برسونا تے میں کیویں اس نو میں کو جی میں کو جی کہ میرا دل برسونا تے میں کیویں اس نو ویڑے میرے او وردانا ہی پئی لکھ وسیلے پاؤنا میں سونی تینا گن پلے تے میں کیویں یار منا یہ فکر ہمیشہ رسی میرا کامل باہو کتے روندی نہ مر جاؤں یہ فکر ہمیشہ رسی میرا کامل باہو کتے روندی نہ مر جاواں ہو کہنے لگی وے سونیا جدو تندرست ساں سارے پوچھتے ساں تے اج بیمار ہو گئی کوئی پوچھدا ہی نہیں اسے واسطے کہنی ہیں کملی والیا کتھے میں تے کتھے تو نوجوانوں سیرت نگار لکھ دینے کہ بکری بانچ سی بچہ پیدا کرن دی صلاحیت نہیں رکھ دی کملی والے آقا علیہ السلام اندر داخل ہوئی نا مائی دے بیڑے دے وچ داخل ہوئے میرے نبی تے میرے نبی نے مائی دی پشت دے اتے اپنا او ید اللہ والا اس بکری دی پشت تے ہاتھ پھیریا او ید اللہ والا ہاتھ جنوں رب اپنا ہاتھ آکے ہووے کافر جیڑا واقع کے ہاتھ پھیریا ہووے ید اللہ والا تے بکری دیاں پستانہ دودھ دے نال اکڑ گئیاں کملی والے آقا علیہ السلام نے ابو بکر صدیق وال ویکھ کے فرمایا مائی نو کہو ذرا برتن لے آوے نا ابو بکر صدیق فرماندے نے اما پانڈا لے آنا تے مائی گئی تے پلیٹ لے آئی میرے نبی نے دودھ دھویا تے پلیٹ بھر گئی کملی والے آقا علیہ السلام نے فرمایا مائی برتن اور لے آ مائی گئی بالٹی لے آئی وہ بھی بھر گئی اور برتن لے آئی بھر گیا ہن مائی اندر گئی تے مڑ واپس نہ آوے ابو بکر صدیق آواز مار کے کہنے لگے اما برتن لے آ نا تے مائی کہنے لگی کتھوں لے آواں میرے پانڈے ہی مک گئے نے آج مائی دے برتن ختم ہو گیا بکری سے دودھ نہیں پیا مکدا گرامی قدر حضرات میرے نبی نے دودھ دھویا تے خود بھی نوش فرمایا ابو بکر صدیق نو بھی پلایا مائی نے بھی دودھ پیتا کملی والے آقا ہن سیر ہو کے نا تے میرے نبی پھر اپنی منزل وال جا رہا ہے تے مائی بس میرے نبی دی ٹوری ویکھ دی ہے کملی والے آقا علیہ السلام مائی دیاں اکھیاں تو اوجل ہوئے تے مائی دا دل ٹوٹ گیا ادھر کملی والے آقا علیہ السلام چلے گئے ادھر مائی دا قامد گھر آ گیا اس مائی دا نام سیرت نگاراں لکھیا ہے ام معبد رضی اللہ تعالی عنہا اے ام معبد جدوں ادا قامد آیا نا گھر تے مائی دے ویڑے دے وچ تے اپنے گھر دے وچ اونے عجیب ہی روشنی ویکھی تے نور ویکھیا تے کہنے لگا اج گھر دے وچ کوئی آیا سی تے مائی کہنے لگی کی دساں غیب الغیب دے دیسوں آیا ایک کالیاں زلفاں والا تے دو گھڑیاں ایتھے رہ کے تے او کر گئے نور اجالا مائی کہنے لگی کی دساں بڑا ہی سونا سی بڑا ہی سونا جے آیا سی کہنے لگا اچھا کیویں دا سی کہنے لگی او دے ورگا کوئی ہووے تے دساں ایویں دا سی او تے آپ ہی اپنے ورگا سی او دے ورگا کوئی ہے ہی نہیں ہن خامد نے گھر دے وچ روشنی ویکھی تے کملی والے دے حسن دے نال پیار ہو گیا تے مائی نو کہن لگا ذرا مینوں او دا حسن سنا نا تے مائی ہن کملی والے دا حسن پہ بیان کر دی ہے میرے کول تے الفاظ کوئی نہیں نا میرا دل کردا میں الفاظ ادھارے لے لواں
مولانا غلام رسول عالمپوری رحمت اللہ علیہ آپ فرماتے نے میں دسنا اس مائی نے کیویں میرے نبی دا حسن بیان کیتا تے مائی کہن لگی کی دسا او دے دند موتیاں دیاں ہیں لڑیاں او دے دند موتیاں دیاں ہیں لڑیاں او دے راواں وچ حوراں رہن کھڑیاں اکھیاں وچ قدرتی سرمے دیداری دلانو انج کٹدی جیویں کٹاری تے جگر دل بندیوں بی بی آمینہ دا بابل ہے او پیاری فاطمہ دا کریمی شہنشاہ عالی گرانہ حسین و حسن دا لجپال نانا تے زلیخا جے کدرے اس نو ویکھ لیندی پچھے کدی نہ یوسف مصری دے پیندی پیروں ننگی آوندی او وچ مدینے جتھے وسدے میرے عربی نگینے مدینے شہر دے وچ رہن والا تے رب دے عرش تے جا بہن والا صدقے جاواں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ گرامی قدر حضرات کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اے اج دی جڑی محفل سجائی گئی اے چونکہ دستار فضیلت دی بھی محفل سی کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دے اے جڑے غلام جنہاں نے حفظ کیتا اللہ تبارک و تعالی جنہاں نے درس نظامی دا کورس کیتا اللہ تبارک و تعالی انہاں نوں اپنے کیتے ہوئے حفظ اور پڑھے ہوئے علم دے تے کامل رہن دی توفیق عطا فرمائے اللہ تبارک و تعالی ساڈے سارے دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر مقبولیت عطا فرمائے آمین وما علیہ الا البلاغ المبین